شان نبی دا زیادہ ہے. بابا جی ولی نے توجہ میرے وال بابا جی دی 11ویں ہر مہینے ناراض نہ ہونا بابا جی دی 11ویں تے نبی دی 12ویں سال پچھو جدو بندہ اپنی عقل دے گھوڑے دوڑائے نا پھر پھسل جاندا ہے انہوں حق دی پہچان نہیں رہندی انہوں نہیں پتا چلدا میں کی کائنات نے میرے پاک نبی دے پاک نام دا تذکرہ فرمایا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. قال النبي صلى الله عليه وسلم أنا سيد ولد آدم يوم القيامة. وقال صلى الله عليه وسلم أنا أكثر الأنبياء طبعا يوم القيامة. وقال صلى الله عليه وسلم أنا أول من يقرأ باب الجنة أو كما قال صلى الله عليه وسلم. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. ہو لاکھوں سلام اس آقا پر بت لاکھوں جس نے توڑ دیے. ہو لاکھوں درود
اس پیارے پر بت لاکھوں جس نے توڑ دیے، دنیا کو دیا پیغام امن، طوفانوں کے رخ موڑ دیے۔ کیا لطف ہے ان کی سیرت میں، کیا حسن ہے ان کی صورت میں، جس دن سے چھڑا ہے ذکر نبی سب ذکر جہاں کے چھوڑ دیے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اس گاؤں 23 جگ علاقہ سرگودا دے غیور باشعور باوقار مسلمانوں، اس عظیم الشان مرکز دی زندہ دل انتظامیہ، زندہ دل خطیب و امام، علاقہ بھر دے علماء کرام، مرکزی جمعیت دے ذمہ داران، اللہ تعالیٰ سب دی محنت کوشش کاوش اللہ ذریعہ نجات بنائے، اور اللہ تعالیٰ حافظ محمد دین صاحب رحمت اللہ علیہ، ویسے اسی تھے انہوں میرے نانا جی حافظ دین محمد کہندے سن، مینوں ہن پتہ چلیا کہ محمد دین صاحب انہوں دا نام سی، اللہ انہوں دے درجات بلند فرمائے۔ اور بھائی حافظ عبد الماجد صاحب، عمر فاروق صاحب اور علاقہ بھر دے علماء کرام تسی دیکھ رہے ہو، مولانا سرفراز صاحب تشریف فرما نے، مولانا محمد دین صاحب اور حضرت علامہ سید سبطین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالیٰ تشریف فرما۔ اللہ تمام علماء دیاں زندگی اندر صحت اندر اللہ ڈھیروں برکتاں عطا فرمائے۔ حضرات، ماہ ربیع الاول اندر اکثر مجالس و محافل اندر، دروس قرآن اندر، خطبات جمعہ اندر نبی کائنات علیہ السلام دے تذکرے ہوئے، اور ہو رہے نے آپ دی ولادت با سعادت دا تذکرہ، آپ دیاں اداواں دا تذکرہ، آپ صلی اللہ علیہ وسلم دے معجزات دا تذکرہ، آپ دے غزوات دے تذکرے، آپ دے کردار دیاں گلاں، آپ دی گفتار دیاں گلاں، آپ دے لیل و نہار دیاں باتاں، سبحان اللہ، اہل ایمان اپنے دلانوں اپنے ایمان نو تازگی بخشتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر نال۔ حضرات، ربیع الاول آپ دی ولادت دا مہینہ بھی ہے، آپ دی ہجرت دا مہینہ بھی ہے، اور آپ دی وفات پاک دا مہینہ بھی ہے۔ اللہ اکبر کبیرہ، تاریخ ولادت اندر سخت اختلاف ہے، 2 دی روایت بھی موجود، 8 دی روایت بھی موجود، 9 دی روایت بھی موجود۔ محمود پاشا فلکی نے 9 لکھی، ابو الفدا نے 10 لکھی، شیعہ حضرات نے 17 لکھی، بابا جی عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے ربیع الاول دا ذکر نہیں کیتا، بابا جی فرماندے نے حضور 10 محرم نو پیدا ہوئے۔ حضرات، اتنا بڑا اختلاف کیوں ہے؟ عید الفطر دے نہ مہینے چ اختلاف ہے، نہ تاریخ چ اختلاف ہے، عید الاضحیٰ دے نہ مہینے چ اختلاف ہے، نہ تاریخ اندر اختلاف ہے۔ اللہ دی قسم ہے، زندگی مبارک اندر آقا ایک بار اے عید منا جاندے، نہ مہینے چ اختلاف رہنا سی، نہ تاریخ اندر اختلاف رہنا سی۔ آپ نے ایدہ تذکرہ تک نہیں کیتا، تائیں تے مورخین پریشان نے کیڑی تاریخ ہو سکتی ہے۔ حضرات توجہ کیجئے ذرا، رہ گیا مسئلہ نبی پاک دی آمد دی خوشی دا۔ الحمدللہ ہر کلمہ گو نو آقا دے آن دی خوشی ہے، ہر مسلک نو خوشی ہے، ہر جماعت نو خوشی ہے، مگر خوشی اندر فرق ہے۔ کئی 360 دن انتظار کر دینے
کہ سال پورا ہوئے گا حضور دے آن دی خوشی کرانگے اسی نبی پاک دے او پروانے ہاں ساڈے کولوں سال انتظار نہیں ہوندا کیونکہ میرے نبی دی ذات کوئی معمولی ذات نہیں ہے نبی پاک دی ہستی کوئی معمولی ہستی نہیں ہے کہ 360 دن انتظار کیتا جائے پھر حضور دی خوشی کیتی جائے رب کعبہ دی قسم ہے نبی پاک دے آن دی سانو ہر ویلے ہی خوشی ہے جنوں خوشی کہو سبحان اللہ ہر روز خوشی فجر اندر آقا دی خوشی ظہر اندر محبوب دی خوشی عصر اندر خوشی مغرب اندر خوشی عشاء اندر خوشی اللہ اللہ مالک کائنات نے جتنیاں نعمتاں پیدا کیتیاں نے اللہ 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 سب تو بڑی نعمت دانا ہے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ نے بڑے انعام فرمائے سب تو بڑا انعام میرا سونا مصطفیٰ ہے اللہ نے بڑے بڑے احسان فرمائے سب تو بڑا احسان میرا سونا مصطفیٰ ہے اللہ اکبر کبیرہ یہ دے اندر تے کوئی شک نہیں قرآن کہندا ہے قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا اللہ دے فضل تے خوشی کرو اللہ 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 مگر کن نے ترجمہ کیتا ہے سال بعد خوشی کریا کرو مسلمانوں اللہ دے فضل دی ہر ٹائم خوشی ہے اللہ دی رحمت دی ہر ویلے خوشی ہے اللہ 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 میرے پاک نبی دی ذات کائنات تو اعلی ہے اللہ دی ذات تو بعد اگر کوئی ذات ہے میرے محمد دی ذات ہے اللہ دی ذات تو بعد مقام ہے میرے مصطفیٰ دا مقام ہے سبحان اللہ سبحان اللہ آؤ مسلمانوں تو جو کر دیا جانا خالق کائنات نے باقی نعمتوں دا تذکرہ فرمائے باقی نعمتوں یاد دلائیاں کیویں یاد دلائیاں الم نجعل لہ عینین خالق کائنات نے اپنی نعمتاں دا تذکرہ فرمائے اپنی نعمتاں یاد دلائیاں اللہ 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 الم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین دوسرے مقام تے اللہ نے اپنی نعمتاں یاد دلائیاں اپنی نعمتاں بندے نو یاد کروائیاں الم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا مالک کائنات نے نعمتاں یاد دلائیاں اللہ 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 لیکن سب تو بڑی نعمت دا تذکرہ آیا سب تو بڑے احسان دا تذکرہ آیا مالک کائنات دا انداز کتنا پیارا ہے سبحان اللہ مالک کریم نے فرمایا لقد من اللہ علی المؤمنین کوئی شک والی بات نہیں پکی بات ہے اللہ پاک نے مومنت احسان فرمائے انہاں دے وچوں پیدا کر کے رسول بھیجیا کیسا رسول بھیجیا ہے اللہ پاک نے محبوب دی آمد دا تذکرہ فرمایا آپ دے مشن دا تذکرہ فرمایا آپ دے آن دا مقصد بیان فرمایا یتلو علیہم آیاتہ یتلو علیہم لوگوں میرا نبی قرآن سنان آیا نبی گلیاں سجان نہیں آیا قرآن سنان آیا ہے ماں باپ دے آداب سکھان آئے پڑوسیاں دے حقوق سمجھان آیا رشتہ داریاں مضبوط کرن دے سلیقے بتان آیا میرا سونا نبی آیا قرآن سنان واسطے آیا مسجد آباد کرن واسطے آیا یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ مالک کائنات نے فرمایا ایسا نبی بھیجے آئے جڑا کلام پاک دی تلاوتاں کر کے سنان دے قوم دا تزکیہ کر دے کتاب و حکمت دی تعلیم دیندا ہے اس نبی دے آن تو پہلے اے ساری دنیا ہنیرے اندر ڈوبی ہوئی سی دنیا تے حالتاں چھائیاں سن زلالتاں چھائیاں سن ظالم کمزور تے ظلم کر دے ظالم دا حق پکڑن والا کوئی نہیں کمزور دی مظلوم دی حمایت کرن والا کوئی نہیں بیٹا پیدا ہوئے جشن منائے جاندے لڑیاں پائیاں جا دعوتاں پکائیاں جاندیاں بیٹی پیدا ہوئے سوگ منایا جاندہ ان کانو من قبل لفی ضلال مبین میرے مصطفیٰ دی تشریف آوری تو پہلے ظلمت اندھیر آئے اللہ اللہ دنیا پہ راہ روی دا شکار ہو چکی ہے
بندے بندے دا معبود جدا ہے, بندے بندے دا الہ جدا ہے. کوئی شمس دی پوجا کر رہا ہے, کوئی قمر دی پوجا کر رہے ہے, کوئی حجر دی پوجا کر رہا ہے, کوئی شجر دی پوجا کر رہے. ایک دن بیٹھے محبوب دا ذکر خیر سامنے آیا, میں چند جملے ترتیب دیتے. لوکی پوج دے سن پہ حجرانو اللہ واللہ اللہ. میں شاعر تے نہیں سا مگر میرے جملے شیر بن گئے. اللہ اکبر کبیرہ. لوکی پوج دے سن پہ حجرانو, کوئی حجرانو کئی شجرانو, کئی حجرانو کئی شجرانو. اونا در در دیاں پجاریاں نو حضرات جو اس اونا در در دیاں پجاریاں نو. ایک در تے سوڑ جگان آیا, کائنات دا بڑھ کے امام آیا, کائنات دا سونا امام آیا. جیدے حسن دی جگ وچ تم پہ گئی, سارے نبیاں دا سلطان آیا. اللہ واللہ اللہ. حضرات جو فرمانا ذرا, بچیاں رون دیاں تے کرلان دیاں نو گھڑیاں وچ پوریا جاندا سی, قبراں وچ پوریا جاندا سی. اونا بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا. کائنات دا سونا امام آیا. خالق کائنات نے میرے پاک نبی دا بڑے پیارے انداز اندر, بڑے خوب انداز اندر تذکرہ فرمائے کہ اللہ نے مومنات احسان کیتا ہے. عرشاں والے اکھیاں بھی تے تیرا احسان نے, عرشاں والے ربا ایک کان بھی تے تیرا احسان, زبان بھی تیرا احسان, دل تے دماغ بھی تیرا احسان, ہاتھ پیر بھی تیرا احسان, اولاد بھی تیرا. اللہ تیریاں نعمتاں تے گنیاں نہیں جا سکدیاں, تیریاں نعمتاں تے شمار نہیں کیتیاں جا سکدیاں. اللہ واللہ اللہ. سونے مصطفیٰ دیواری فرمایا علل المؤمنین, اللہ نے مومنات احسان کیتا ہے. کیا مطلب؟ اکھاں تے یہودیاں نو بھی ملیاں, کان تے مشرکاں نو بھی ملے, زبان تے کافراں نو بھی ملی, دل دماغ تے مشرک نو بھی ملیا ہے, مگر سونا محمد صرف مومناں نو ملیا. سونا حبیب اللہ نے مومنہ نو عطا فرمایا. اللہ اکبر کبیرہ. سب تو اعلیٰ شان والا, سب تو اعلیٰ مقام والا, سب تو اونچی شان والا اللہ پاک نے رسول عطا فرمایا ہے, جنہیں بارے اللہ دا قرآن کہہ رہا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ. کہتے اللہ پاک نے محبوب پاک دے بارے اپنے سورہ قرآن اندر فرمایا یا ایوہ النبی یا ایوہ النبی یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. میرا نبی سونا نبی, میرا نبی پیارا نبی. اسی تے گلی گلی محبوب دیاں گلاں کر رہے ہیں, جگہ جگہ تے سرکار دے تذکرے کر رہے ہیں. اللہ اے اوروں سے سنا تم نے, اوروں سے کہا تم نے, کاش ہم سے بھی سنا ہوتا, ہم سے بھی کہا ہوتا. ساڑیاں محبتہ بھی نوٹ کر ذرا. دل جان جی دینا لونائی اودنا محمد سونا. ناڑے درود پاک دی چھالا ہے صلی اللہ. اچھی کہو نہیں جنہیں چڑیاں نہیں لائی ہے تے من دہی نہیں. سرکار دے آن دی خوشی, تینوں خوشی نہیں بھئی؟ اے آقا دے آن دی خوشی ہے کہ نہیں؟ تو اڑے کر مہمان آن دے نہیں, اللہ کر کے آن دے رہے ہیں اور آن دے نے کہ نہیں؟ کی خیال ہے مہمان آئے تے گھر والے نو خوشی ہوندی ہے کہ نہیں؟ اچھی بولو. سیانے آنو بھی خوشی ہوندی ہے تے کی خیال ہے نیانے نو؟ نیانے آنو بھی خوشی ہوندی ہے, سیانے آن دی خوشی ہو رہے نیانے دی. توجہ شریف میرے وال. سیانے دی خوشی کی ہے, مہمان آیا ہے محبت بڑھے گی.
سیاڑیاں دی خوشی کی ہے مہمان آئے پیار بڑھے گا سیاڑیاں دی خوشی کی ہے مہمان آئے میں رشتہ داری مضبوط ہوئے کنہ دی خوشی ہے بولو مہمان آئے رنجشاں مک جان گیا کنہ دی خوشی تے توڑا کی خیال ہے نیانے نو خوشی نہیں ہے خوشی اونا نو نہیں ہے پر او دی خوشی ہو رہی او دی خوشی کی ہے مہمان آئے نے امی بریانی پکائے گی سیاڑیاں دی خوشی ہو رہی نیاڑیاں دی میری خوشی سیاڑیاں والی ہے اس امت دا سب تو سیاڑے دنا لوگ نبی پاک دے صحابہ ابو بکر امت دے سیاڑے اللہ واللہ عمر فاروق امت دے سب تو سیاڑے پیارے عثمان سیاڑے علی سیاڑے شادی سیاڑیاں والی خوشی ہے خوشی ہے بولو ذرا اچھا ایک گل دسو یار بابا جی پیر عبد القادر جیلانی ذرا اچھی کہو رحمت اللہ نے ولی نے کہ نبی نے پھر کہو اچھی کہو ولی شان ولی دا زیادہ ہے کہ نبی دا اچھی بولو شان نبی دا زیادہ ہے بابا جی ولی نے توجہ میرے وال بابا جی دی 11ویں ہر مہینے ناراض نہ ہو بابا جی دی 11ویں تے نبی دی 12ویں سال پیچھو جدو بندہ اپنی عقل دے گھوڑے دوڑائے نا پھر پھسل جاندا ہے انہوں حق دی پہچان نہیں رہندی انہوں نہیں پتا چلدا میں کی کر رہا اللہ اللہ اور ولی دی 11ویں ہر مہینے تے نبی دی 12ویں اے نبی نال پیار ہے ہم آہ بھی کرتے ہیں تو کر دیتے ہو بدنام خود قتل بھی کرتے ہیں تو چرچا بھی نہیں ہوتا سنو سنو بابا جی عبد القادر جیلانی ولی نے میرے نبی نبیوں دے امام نے میرے آقا نبیوں دے میرے مصطفیٰ نبیوں دے امام نے اللہ واللہ دل جان جی دینا لاؤنائی ادنا محمد سونائی انج رکھیا رب نا چڑ کے گیا کمب براق بھی نہ سن کے میں قربان جاوا میرے آقا دا نام ہی کافی ہے محمد معنی کی ہے سب تو زیادہ تعریف کیتا گیا سب تو زیادہ تعریف کیتا گیا کتنا سونا نام کتنا پیارا نام اللہ واللہ انج رکھیا رب نا چڑ کے گیا کمب براق بھی نہ سن کے اونا ورگا بلا کوئی اوڑائی اونا ورگا بلا کوئی اوڑائی جیدہ نام محمد سونائی اللہ واللہ اللہ حضرات توجہ کر دیا جانا بڑے پیار دی گل محبت دی بات ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیوں بحث پہ کر دیو شانات ان صدیا رب اسمانات کیوں بحث پہ کر دیو شانات ان صدیا رب اسمانات جیڑا فلکہ دا بنے پرونائی او دا نام محمد سونائی او دا نام محمد سونائی بڑے پیار والا جملہ ہے دل حشر دلوں کی رول ویسل سب یار یاراں کو بھل ویسل سب یار یاراں نو بھل ویسل سرگودے والو ارد گرد آنے والو تی والو جنہیں کام میں اساڑے آؤنائی او دا نام محمد سونائی ایک دن مکے دے کافر کٹے ہو کے بیٹھ گئے کہندے یار سمجھ نہیں آندی محمد صلی اللہ محمد دی مخالفت کر دیں ساڑھے پلے کھاکھ نہیں پہندا کوئی نتیجہ نہیں نکلدا کیوں جدو دا نالے میں دیئے طریفہ ساڑھی زبان چوں دیاں نے محمد ساڑھی زبان چوں دیاں اور جدو نام لینے دی تعریف دے ہو جاندی ہے سب سے زیادہ تعریف کیا گیا محمد تو اڈی اگلی گال کنے سننی ہے تو اڈی اگلی گال تے کنے غور کرنے جدو نام لیندے ہو تعریفہ تے ہو جاندیاں نے جدو نام لینے ہو دیئے صفتہ تے ہو جاندیاں
کہندے کی کرنا چاہیے؟ کہندے جی نام بدل دو، نام بدل دو، محمد نہ کیا کرو، نعوذ باللہ نعوذ باللہ، نقل کفر کفر نہ باش، اور مسمم کیا کرو کہ مسمم نے انج کیا ہے، نعوذ باللہ مسمم نے تھو گزریا، مسمم نے انج کیتا، میرے پاک نبی دا نام بدل دیا کوشش کی تھیاں، نبی پاک دک پروانہ دوڑے آیا، آقا جی اج کافران نے جناب دا نام بدل چھڑے آئے، کہنے جدو محمد دی بات کرنی ہوئے انہوں محمد نہ کیا کرو، مسمم کیا کرو، اللہ اللہ اللہ، میرے پاک نبی گھبرائے نہیں، میرے پاک نبی پریشان نہیں ہو، کیوں؟ میرے مالک نے فرمایا واللہ واللہ یعصمک من الناس، میرے پاک نبی گھبرائے نہیں، آپ نے کوئی ٹینشن نہیں لئی، آپ نے فرمایا کوئی پریشانی دی گل نہیں، انہاں میرا نام بدل کے کی کرنے، یشتمون مسممن وانا محمد، او گالیاں کسے مسمم نو دیندے نے، او برا کسے مسمم نو کہندے، اللہ پاک نے میں نو محمد بنایا ہے، اللہ نے میں نو کی بنایا؟ اللہ نے میں نو محمد بنایا صلی اللہ علیہ وسلم۔ قرآن پاک اندر اللہ نے 4 مقامات میرے محبوب دے پاک نام دا تذکرہ فرمایا، ایک جگہ تے اللہ نے فرمایا، توجہ فرمانا، ایک مقام تے اللہ نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ مالک کائنات نے میرے پاک نبی دے پاک نام دا تذکرہ فرمایا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا۔ مالک کائنات نے محبوب پاک دے پاک نام دا قرآن اندر تذکرہ فرمایا محمد الرسول اللہ، محمد نبی پاک دا نام ہی کافی ہے، اتنا پیارا نام، اتنا سونا نام، سبحان اللہ سبحان اللہ۔ سب سے زیادہ تعریف کیا گیا، مفسرین تعریفوں کر رہے ہیں، محدثین تعریفوں کر رہے ہیں، اللہ اللہ اللہ، اولیاء تعریفوں کر دے میں، اتقیاء تعریفوں کر دے میں، صلحاء تعریفوں کر دے، انبیاء نے تعریفوں کی تیاں، فرشتیاں نے تعریفوں کی تیاں، سبحان اللہ سبحان اللہ۔ حوام اندر فضا اندر تذکرے میرے تیرے مصطفیٰ دے، میں قربان جاواں، مسجد و محراب اندر تذکرے میرے تیرے مصطفیٰ دے، قرآن بھی صفتاں کر دائے، رحمان بھی صفتاں کر دائے، میرا سونا نبی اتنی شان والا، جہان تعریفاں کر رہے، رحمان تعریفاں کر رہے، عرش والا قرآن بھی۔ میرے مالک نے ایک مقام تے اتنا پیارا انداز اختیار، سبحان اللہ۔ ویسے تے مولا دے کلام دے کے لفظ سبحان اللہ بڑا ہی پیارا ہے، ایتھے آ کے تے اللہ پاک نے توجہ فرمانا ذرا ساڑھے ایمان نجرا بخش دیتی ہے۔ مالک کی کبریاء نے اپنے محبوب کے بارے فرمایا لَعَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ۔ ایک قوم دی مدہوشی دا اللہ نے ذکر کر دیا، محبوب نو خطاب کر کے فرمایا اے میرے سونے محمد لعمرک، سونے تیری عمر دی قسم ہے، تیری حیاتی دی قسم ہے، کیوں؟ میرے نبی دی زندگی بے داغ، میرے نبی دا بچپن بے داغ، نبی پاک دا لڑکپن بے داغ، نبی پاک دی بلوغت بے داغ، نبی پاک دی اٹھتی جوانی بے داغ، میرے پاک نبی دی جوانی بے داغ، میرے پاک نبی دے دن بھی پاک، نبی پاک دی راتاں بھی پاک، نبی پاک دا اٹھنا بھی پاک، نبی پاک دا چلنا بھی پاک، سبحان اللہ سبحان اللہ۔ میرے پاک نبی دی ایک ایک ادا اللہ پاک نے اللہ بنائی، نبی پاک دی ایک ایک ادا اللہ پاک نے سونی بنائی، اللہ اکبر کبیرہ۔ اور یاد رکھنا نبی پاک دی پوری زندگی اللہ نے محفوظ رکھی ہے، عیباں تو محفوظ، غلطیاں تو عصیان تو محفوظ ہے، اللہ اکبر کبیرہ۔ آپ دی زبان بھی اللہ نے محفوظ رکھی۔ عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی، انہاں دی عادت سی
آقا درس دیندے نا حدیث بیان کر دے اے نال نال لکھی جاندے جو حضور نے فرمایا لکھ صحابہ کہنے لگے عبداللہ یار انج تے نہ کریا کر کدے آقا خوشی چوندے نے کدے غمی چوندے کدے آپ غصے دی حالت چوندے تو ہر گل لکھی جانے جیڑی بات بارے آقا فرما دے لکھ لیا کر ہر گل اگلا دن آیا جو صحابہ بیٹھے نے عبداللہ بھی بیٹھ گئے قلم حرکت اندر نہیں آپ نے فرمایا میرے عبداللہ تو تے میرے فرمان لکھیا کردہ سے جی یا رسول اللہ آج کیوں نہیں لکھ رہا آقا جی ساتھی کہندے نے ہر گل نہ لکھیا کر کدے آقا غمی چوندے نے کدے خوشی چوندے نے کدے آقا غصے چوندے نے ہر گل نہ لکھیا کر محبوب نے پتہ کی فرمایا سنو رحمت کائنات نے فرمایا اکتب یا عبداللہ اے میرے عبداللہ میری ہر گل لکھیا کر رات بولا لکھ لیا کر شام بولا لکھ لیا کر دنے بولا لکھ لیا کر خوشی وچ بولا لکھ لیا کر غمی وچ بولا تو لکھ لیا کر جذبات وچ بولا تو لکھ لیا کر اللہ اللہ اپنے ہونٹاں وال اپنے پیارے پیارے ہونٹاں وال نبی پاک نے اشارہ کر کے فرمایا ما خرج منہ الا الحق آپ نے فرمایا اینا نبوت والے ہونٹاں چوں سوائے حق دے کچھ نہیں نکلدا اینا ہونٹاں چوں سوائے حق دے بولو اینا ہونٹاں تے رحمت دا پہرائے محمد عربی صلی اللہ علیہ وسلم دے ہونٹاں تے رحمت دا پہرائے اینا ہونٹاں چوں حق نکل آئے سچ نکل آئے اللہ تعالی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بے داغ زندگی وال کوئی انگلی نہیں کر سکیا اتنی محفوظ زندگی نبی پاک تاں تے سی پیار نال کہنے مدنی دے لباں تے کلام رب دا مدنی دے لباں تے کلام رب دا مدنی دے لباں تے کلام رب دا بان کے رسول آیا سارے جگ دا مدنی دے لباں تے کلام رب دا بان کے رسول آیا ساری جگ دا سارے جگ دا بھی ویرو ساری جگ دا بھلی ہوئی قوم نو سدھے رائے پا گیا بھلی ہوئی قوم نو سدھے رائے پا گیا جگاں دا اے پیری سارے جگ نو جگا گیا سبحان اللہ میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم اللہ پاک نے صورت بھی پیاری عطا فرمائی اللہ پاک نے سیرت بھی پیاری عطا فرمائی نہ کائنات اندر میرے مصطفیٰ دی صورت دا کوئی ثانی ہے نہ کائنات اندر میرے آقا دی سیرت دا کوئی ثانی ہے آقا دی صورت پڑھو جمالی جمال جمالی جمال آپ دی صورت اندر جمالی آپ دی صورت اندر جمالی جمال آپ دی سیرت اندر کمالی کمال اللہ اللہ پاک نے میرے مصطفیٰ دی صورت بنائی جمال دی اخیر کر دیتی سونے دی سیرت بنائی تے کمال دی اخیر کر دیتی ساری کائنات اندر نہ کوئی صورت دا ثانی ہے نہ کوئی بولو میلاد تمنا اندہ ہے ولادت ایک ہی بار اندھی ہے سیرت معنی ہے کردار پوری زندگی دے رویے لیل و نہار دا نام سیرت گفتار دا نام سیرت کردار دا نام سیرت نبی پاک دے مسکرانے دا نام سیرت امت دے خاندے چانسو بہانے دا نام سیرت میرے نبی نماز پڑھن آقا دی سیرت بن جائے میرے نبی جہاد کرن محبوب دی سیرت بن جائے میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم استسقاء کرن سیرت بن جائے میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم کافران دے سامنے سینہ سپرون قرآن بن جائے آپ دی سیرت بن جائے صورت بھی اللہ پاک نے پیاری بنائی سیرت بھی اللہ پاک نے پیاری بنائی اللہ تات میں پیار نال کیا کرنا حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال ہولی کو سبحان حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال پیارے نبی دے کرانے دی نہیں مل دی مثال رب نے نبی دا
شان ودایا فلکتے رب آپ بلایا آخری جملے جانر سن لو رب نے نبی دا شان ودایا فلکتے رب آپ بلایا فرشاں تو فلکتے جانے دی نہیں ملدی مثالیں حسن و حسین تے نانے دی نہیں ملدی مثالیں اللہ اللہ علم نشرا دے سینے والا مل گیا پیارا مدینے والا علم نشرا دے سینے والا مل گیا سونا مدینے والا قسم اللہ دی اس خزانے دی نہیں ملتی مثالیں قسم اللہ دی اس خزانے دی نہیں ملتی مثالیں حضرات گرامی نبی پاک دا پیار سبحان اللہ مومن دا سب تو بڑا سرمایہ پیار مسلمانوں کیسا ہونا چاہیے او محبت کسے کم دی نہیں جی دے اندر اطاعت نہیں ہے او محبت کسے کھاتے دی نہیں جی دے اندر اتباع رسول نہیں ہے اطاعت والا جذبہ اتباع والا جذبہ ہے او محبت کم آئے گی او دنیا چ بھی کم آئے گی قبر چ بھی کم آئے گی میدان حشر چ بھی اللہ جننے آئے جتھو آئے اللہ قدم قدم قبول فرما میرے مولا نا واسطے جنتیاں راواں آسان کر دے حرمین شریفین دی زیارت آسان کر دے اللہ جنہ احباب نے حضرت حافظ محمد دین رحمت اللہ علیہ دی صاحبزادگان اور مرکزی جمعیت ذمہ داران اللہ اتنا خوبصورت پروگرام سالانہ پروگرام اللہ انہاں دی محنتاں کوشاں کاوشاں قبول کر کے روز معاشر محبوب دی شفاعت بھی نصیب فرمائی آپ دے خوشبودار ہتھاں چوں حوض کوثر دے جام بھی نصیب فرمائی تو آخر دعوایا ان الحمدللہ رب العالمین